او میرے سنگیو تے بیلیو، آکھو کہ ماموں پاکستانی اس ٹائم کتھے کھلوتے آ؟ ماموں پاکستانی اس ٹائم جاتے کھلوتے آ جناب جہلم شہر دے وچ۔ کہ تسی ایہہ دیکھو، بٹ صاحب ذرا ویو دکھاؤ ذرا، ایہہ سارے سٹینڈ دیکھو۔ بھائی جان، بھائی جان، پتہ لگدا یورپ چ آ گیا۔ اگے آؤ، تہانوں دسنے آں جی، اگے آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ جناب، آ جاؤ۔ تہانوں اج دکھانے آں کہ جہلم شہر دے وچ تبدیلی آئی نہیں، تبدیلی آ چکی ہے۔ ایہہ دکھاؤ جی ذرا، ویو مارو سارا، پتہ لگے عوام نوں کہ سرکار جہلم دے نوں کہ بھئی بابا جی مریم نواز صاحبہ نے جیہڑا کم کیتا ہے، اوہ کیسا کیتا ہے۔ دیکھ لو کیسیاں خوبصورت اور اتھینٹک قسم دیاں ریڑھیاں بنیاں جناب، VIP، VIP، luxury ماحول، لگژری۔ پتہ لگدا کسے یورپ چ آ گئے، کسے ہور کنٹری وچ اسی آ گئے آں۔ دیکھو ماشاءاللہ فروٹ سجے آ، کتنا بہترین سوہنا لگدا اے ریڑھیاں دے اپر، پتہ لگدا اے کہ کیا بات اے، کیا بات اے۔ تے ایتھے عوام کم کر رہی اے، ایہناں کولوں پچھنے آں کہ بھئی بابا جی، کہ بھئی جیہڑا ریڑھیاں تسی کنے دیاں لئیاں نیں اور کس طرح لئیاں نیں اور کم کیسا چل رہیا، خوش ہو، ہیپی ہو؟ تے ایہہ بھائی ہونی تھوڑے جیہے بزی نیں۔ تے جناب فیر جیہڑا نا ان شاء اللہ تعالیٰ اسی ایہناں کول ذرا فارغ ہونا تے اسی ایہناں کول پچھنے آں جناب کہ بھئی جیہڑا نا تکو ایدھر فروٹ لگیا اے سارا، ایدھر جناب سبزیاں شبزیاں لگیاں جے، ہر قسم دا جیہڑا نا نظام تہانوں اتھے ملے گا، VIP authentic قسم دا۔ تے جناب میں نا چس نہ آئی تے تسی گل کرنی اے۔ تے استاد ہونی ذرا بزی نیں تے جیہڑا جناب پچھ لینے ایہناں کول کہ جیہڑا اے کے ماحول اے اور کیسا نظام اتھے چل رہیا تہاڈا، کیونکہ تہانوں وی ساری آگاہی لبھنی چاہیدی اے نا کہ واقعی جیہڑیاں ایہہ چیزاں لگیاں نیں واقعی صحیح اے یا ایویں کوئی جیگو میگو ماحول اے، سمجھ لگی جے؟ تے ایہہ استاد ہونی ساڈے بھائی آئے نیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام جناب، کیا حال ہے؟ سر، کے حال چال اے؟ جی شکر محمد کرم، دعائیں آپ کی۔ سناؤ جناب، سنیا بھئی ایہہ اتھے کوئی پیسیاں دی ریڑھی لئی جے یا کے حساب اے تے نظام کیسا چل رہیا؟ بھائی جان، کوئی پیسے شیسے نہیں ہے۔ مریم نواز صاحبہ دی طرفوں ایہہ قرعہ اندازی ہوئی ہے۔ اچھا، اچھا۔ اور صاف شفاف قرعہ اندازی ہوئی ہے، کوئی ایہدے چ سیاسی نہیں سی عمل، اچھا، کسے قسم دا کوئی لین دین نہیں سی۔ اچھا، ماشاءاللہ۔ بالکل فری ریڑھیاں لبھیاں بس۔ تے خوش ہو؟ جی، بڑا شکر ہے مولا دا، بہت بہت صاف ستھری جگہ لبھ گئی ہے۔ تے کم وی اچھا ماشاءاللہ، ٹھیک ہے، بہترین ہے۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، تسی استاد ہوناں دے تاثرات سنے کہ کوئی پیسے نہیں، کوئی کجھ نہیں جناب، جیہڑا نا سب کجھ جیہڑا نا سرکار فری ماحول ہے تے الحمدللہ خوش وی نیں۔ اکو پلیٹ فارم دے اپر سارا کجھ تہانوں ملے گا، آرام سکون نال آؤ، شاپنگ کرو، اوہ سیٹاں لگیاں نیں، بہو، ریسٹ کرو، انجوائمنٹ کرو۔ تے باقی جیہڑا جنہاں ویڈیو پسند آئے لائک کرو تے شیئر کر دیو اس نوں زیادہ زیادہ۔ السلام علیکم۔